دکھائیے جی، ایہہ کریلے ویکھ لو، کریلے، کریلے دا فوٹو پورا کریلا ہے، ہیں؟ پورے فوٹو کریلا ہے، کریلا کیا ہے؟ کریلو آئل ہے۔ ماشاءاللہ، ویکھ سکدے۔ 1400 من تے اوہ دھڑی پے گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج ماشاءاللہ اتوار ہے، 22 روزے ہو گئے ماشاءاللہ، 23 تاریخ ہو گئی ہے۔ اچھا، اج جیہڑا ریٹ ہیگا نا، اتوار ہے، کیونکہ اتوار نوں گاہک نکلا ہوندا ہے، اتوار نوں خاص کر گھر دا گاہک آیا ہوندا ہے۔ تے سودے تقریباً جیہڑا ہے نا، انشاءاللہ اگے جاواں گے، پتہ کراں گے۔ اج مٹر the rate تھلے آیا ہویا ہے۔ مٹر the rate اج 600 روپیہ سی، کل 900 روپیہ سی۔ اگے انشاءاللہ پالک ہے۔ پالک اسی کیوں روزانہ دکھانے کہ روزانہ ایہہ بنیادی چیز ہے روزیاں وچ۔ تے اسی انہاں نوں روزانہ دے روزانہ دسنا ہوندا کہ جیہڑا موجودہ ریٹ ہوندا ہے نا روزانہ دا، اسی اوہ ریٹ انہاں نوں دسنا ہوندا ہے کہ ایہہ ریٹ اس ٹائم جیہڑا ہے نا چل رہیا ہے۔ اج the rate جیہڑا ہے نا، موجودہ ریٹ 250، 300، 250، 300، ایہو ریٹ چلدا پیا، کیونکہ اج پالک مہنگی ہے۔ دوسری گل ایہہ کہ جیہڑے دوسرے سودے ہن، اوہ نارمل طریقے نال انشاءاللہ اگے پچھاں گے۔ ٹھیک ہو گیا، بھنڈی ہو گئی یا کریلا ہو گیا، گھیا ہو گیا، ایہناں دے ریٹ اسی تہانوں تقریباً اوہناں کولوں ہی پچھائی دا ہے جیہڑے ویچدے پئے ہون، موجودہ بیٹھے ہون، کوشش کری دی ہے۔ دھنیے the rate بہت تیز ہے۔ دھنیے the rate اج جی 500 نوں دھڑی ہے، ٹھیک ہے نا، 500 روپے کلو، یعنی کہ اج دھنیا بڑا ریٹ ہے دھنیے دا۔ اگے دوسرے سودیاں دا جاواں گے انشاءاللہ تہاڈے سامنے، آمنے سامنے۔ کدو شریف جیہڑا اوہ اج سستا گیا۔ ہاں، کدو شریف بالکل سستا ہو گیا۔ اگے دوسریاں سبزیاں دا جیہڑا نا جا کے اگے انشاءاللہ جا کے پچھاں گے۔ جیہڑا پیاز ہے نا، پیاز سستا ہویا ہے، ایہدے وچ کوئی شک نہیں ہے۔ پیاز حقیقتاً ہی سستا ہویا ہے۔ ایہہ نہیں ہے کہ میں تسی کہو بھئی پیاز سستا نہیں ہے۔ یار، ایہہ جیہڑا ایڈا وڈا وڈا پیاز، ایہدا کی ریٹ ہے؟ ایہہ 1400 روپے من، وی آئی پی پیاز ہیگا، لال سرخ۔ 1400 نوں من تے اوہ دھڑی پے کی ریٹ بندی ہے؟ دھڑی دا نہیں، دھڑی نہیں آندی کنے دی ہیگی۔ 175 روپے دی دھڑی۔ ہاں، اینی پیندی ہے۔ 1400 دا من لاٹو پیاز ہیگا۔ نہیں، نہیں۔ ایہہ کیہڑے علاقے دا؟ شہر۔ کیہڑے علاقے دا؟ گوجرانوالہ شہر اپنا۔ اچھا، اچھا۔ ہاں جی، پیاز برانڈڈ ہوئے گا انشاءاللہ۔ پوری منڈی چ ریاض سودا ہیگا ایدھر۔ تے گھیا ودھیا، گھیے دا وی پچھ لینا۔ لالا، کی ریٹ ہے گھیے دا؟ 250 روپے دے۔ آ شہزادہ ہی لگے۔ تے ٹینڈا؟ ٹینڈا بھائی 1700 روپے دے۔ 1700 دا؟ جیہڑا اوہ 1700 روپے دے، جیہڑا اچھا، کل 2000 سی، ہے نا؟ اچھا، منڈی دا کوئی پتہ نہیں ہوندا، کسے وقت وی، کوئی اک سیکنڈ we. چلو، اللہ تعالیٰ تندرستی دے ساریاں نوں۔ اگے وی انشاءاللہ کوشش کردے جانے۔ اس ٹائم جیہڑا چنگا پیاز ہے نا، چنگا پیاز، اوہدا ریٹ وی اسی، چھوٹے بھائی، پیاز دا کی ریٹ ہے؟ 200؟ 200 روپے پیاز۔ صحیح والا ریٹ، میرے خیال میں 200 تاں نہیں، 230، 40 ہونا۔ ہیں؟ ہاں، 200 یا 250، بس چنگے پیاز the rate 250 ہے، جیہڑا ماڑا تھوڑا جیہا پیاز ہے، اوہدا 200 ہیگا۔ باقی ایہہ پیاز ویکھو، ایہدے چ نہ کوئی پتری، نہ لاہنی، نہ دینی۔ چھوٹے بھائی، آلوواں دا وی صحیح ریٹ دا 200، ٹھیک ہو گیا، کیونکہ زیادہ تر جیہڑے آلو وی ہن نا، آلو وی 220، 225 ایہہ پاؤندے پئے آلو وی۔ ٹھیک ہے نا، انشاءاللہ اگے وی جیہڑا نا کچھ سودیاں دے۔ ماشاءاللہ، اس ٹائم ویکھو تسی کہ کنا رش ہیگا۔ اج اتوار ہے نا، تے رش ہیگا، بڑا ہی رش ہیگا، بہت زیادہ ہی رش ہیگا اتوار دا۔ کی یار، کچنال پہلے دس، کچنال۔ 2700۔ ہیں؟ 2700۔ نہیں، نہیں، کنے دھڑی؟ 2700۔ 2800؟ 2700۔ 2700۔ 550۔ 2700۔ تے اچھا، کھیرا؟ کھیرا 150۔ کھیرا 150، بینگن؟ 250، 200۔ اچھا، اگے انشاءاللہ تہاڈے، کیونکہ آمنے سامنے انشاءاللہ پچھاں گے سارے سودے۔ کیونکہ لالا، کی ریٹ کریلا؟ ایہہ 150 روپے کلو۔ واہ، 150 روپے کلو۔ اوہ تاں پیندا وے 750 نوں۔ ہاں، 750۔ چنگا کریلا 1200 ویچ۔ چنگا کریلا۔ چنگا تاں ہے ہی اوہ ریٹ نا۔ کھیرا؟ کھیرا وہی 100 روپے دھڑی، 150 روپے دھڑی۔ بینگن وی تھلے، بینگن وی۔ سودے وی سارے ہی تھلے نیں باؤ جی، کوئی تے سرکار۔ ماشاءاللہ، ویکھ سودے۔ چاچا، چینل دا ناں کی؟ چینل دا ناں دسنا، پہلے توں مینوں ٹماٹر the rate, اصل ریٹ دس کہ جیہڑا اصل ریٹ ہے۔ اصل ریٹ ہے جی 300 روپے دھڑی تے 60 روپے کلو تحفے۔ ایہہ ہیرے مال، ہیرے۔ اللہ، نیمبو the rate پچھ لے کہ نیمبو the rate کی ہے، ٹھیک ہے۔ بعد چ فیر اسی جیہڑا نا کسے، حاجی صاحب، نیمبو، چنگے نیمبو دا کی ریٹ ہے؟ چنگے نیمبو 250 روپے کلو۔ 250، تے جیہڑا عام؟ عام میں پا رہے ہیں 150، 160، 70۔ ہن اگے نیمبو وی مہنگا ہوندا جانا۔ ہاں جی۔ چھوٹے، کی ریٹ ہے نواں تھوم؟ دیسی 350۔ ہیں؟ 350۔ واہ، تے چائنا؟ چائنا 550۔ ادرک؟ ادرک 400۔ ادرک 400 روپے دھڑی۔ گاجراں میرے خیال نال اوہ 100، 150 دے رہے۔ 200۔ 200 ہو گئیاں گاجراں؟ واہ، بڑی گل۔ لے بھئی، اج گاجراں سنیا۔ لالا، گاجراں کی ریٹ ہے؟ تہاڈا وی ساہ کھلیا اج، ہیں؟ چھوٹے، نہ ویکھ۔ کی ریٹ ہے دوسرا چھولیا؟ 400 روپے کلو۔ ڈوڈیا والا وی تے ایہہ وی؟ 200 روپے کلو ڈوڈیا۔ ڈوڈیا والا 200 روپے۔ پچھدے جاواں گے۔ ٹنڈیاں the rate پچھنے۔ اج ٹنڈیاں the rate کی ہے؟ جناب، ٹینڈے راج پائے نیں۔ کی ریٹ ہے؟ 1300 روپے دھڑی۔ 1300 دی؟ 160 روپے کلو؟ نہیں۔ ہاں، 260، سوری، 260 روپے پیندا ہے۔ اج ٹینڈا تھوڑا ہی تھلے آیا ہویا ہے۔ کل 2000 تے سی۔ 1300۔ تے کریلا نہیں تھلے آ رہیا۔ اچھا۔ ہاں جی، حیدرآباد سبزیاں آندیاں نا، اس واسطے سارے نوٹ تے حیدرآباد والے کما کے لائے نے۔ ہاں، واقعی صحیح گل۔ جدوں اپنا پنجاب شروع ہو، سستا ہو جاندا۔ اودوں کم سستا ہو جاندا، فیر اوہی صحیح ریٹ پیندا۔ بھنڈی صحیح ریٹ تے اس ٹائم 1500۔ بالکل ٹھیک ہو گیا۔ کچنال دا؟ تے کچنار اس ٹائم 2800، 3000۔ پہلے ہتھ 2500 ویچے۔ ٹینڈے؟ ٹینڈے 1500 ویچے۔ بند گوبھی وی دس دیو۔ بند گوبھی جیہڑی ہے، اوہ تہانوں 150 روپے دھڑی ہے۔ ہور وی سبزیاں دا اگر کوشش کراں گے، پچھدے جا رہے ہیں، دسدے جا رہے ہیں کہ سبزیاں دا اج the rate جیہڑا اتوار ہے نا، اتوار جیہڑا نا، اتوار تہانوں پتہ ہے کہ تھوڑا جیہا تیز ہوندا ہے۔ ویسے سودے وی تیز ہوندے نیں، سودے وی تیز ہوندے نیں تے گاہک وی تیز ہوندا ہے۔ کیونکہ اتوار نوں سودے، جدوں گھر دا گاہک نکلدا ہے نا، تے فیر ایہہ 50، 100 جیہڑا ہے نا، اوہ آٹومیٹک ودھ کر لیندے نیں۔ اچھا، دوسری گل میں تہانوں دساں کہ 9 توں 10 وجے تک نا تسی سودا خریدن آؤ گے، تہانوں ہول سیل وچ ملے گا۔ اگر ایدوں بعد آؤ گے نا، تے تہانوں ایہہ پرچیز ہی دین گے، یعنی کہ کلو دے حساب نال، فیر ایہہ کلو the rate دسن گے تہانوں، ایہہ دھڑی دا نہیں ریٹ دسن گے۔ اوہدی وجہ فیر ایہہ ہے کہ اسی ساریاں اگے ریکویسٹ کرنے آں کہ بھئی 9 وجے توں 10 وجے توں پہلے پہلے جیہڑا ہے نا سودے لین واسطے آیا کرو، ٹھیک ہے نا؟ اج جیہڑا چھولیے the rate ہے نا، اوہ 1600 روپیہ من دا ہیگا۔ ٹھیک ہے، ٹماٹر تہانوں اگے دسیا، انشاءاللہ ٹماٹر دا وی پتہ کرنے آں، مٹر دا وی ریٹ the پتہ کراں گے، مٹر دا کی ریٹ ہے، گھیے دا اجے پتہ کراں گے، حلوہ کدو ہو گیا، اسے طریقے۔ پہلے تہانوں انشاءاللہ ویکھو اسی سبزیاں دکھائیے کہ سبزیاں کنیاں پئیاں نیں، کنیاں نہیں پئیاں۔ تسی کہندے نیں کہ یار سانوں سبزیاں نہیں دکھان، زیادہ چہرے دکھان۔ تے اج ذرا اسی سبزیاں، سر جی ذرا مٹراں the rate دسنا۔ مٹر کیویں نیں سوہنے؟ 600 روپے دھڑی سدھا۔ حلوہ؟ تے گھیا جیہڑا صحیح چنگا ستھرا؟ 250۔ تے شملہ مرچ؟ شملہ مرچ۔ ٹینڈیاں؟ ایہہ ہٹ کے کدی اتاں چھال ماردی، کدے فیر تھلے آ جاندی۔ ایہہ اڈاری ماردی پئی ہے۔ اچھا، 350 تے گئی، فیر 100 تے آ گئی، 250 تے گئی، فیر 100 تے آ گئی۔ آ دکھائیے جی، ایہہ کریلے ویکھ لو کہ کریلے کڈے کڈے، تاں فٹ پورے دا کریلا ہے، ہیں؟ پورے فٹ the کریلا ہے۔ ایہہ کریلا کیا ہے؟ تے کریلو ہویا گیا ہے۔ بڑا وڈا کریلا ہے۔ سوہنا کریلا ہے۔ بھا مولوی، ایہہ کینوں سپیشل ہی سدوایا نیں کریلے؟ ایہہ بڑی دور دے نیں، سندھ دے۔ سندھ، سندھ، سندھ۔ یار، بہت وڈے کریلے ہیں۔ ریٹ 50 روپے دھڑی۔ 10 روپے کلو، 50 روپے دھڑی۔ یار، کئی لوک کہندے نیں یار بڑا سیریس رہندا اے۔ نہیں بھئی، مذاق، رج کے مذاق کریدا اے۔ بابا چھتری لال، میں جدوں ای آیا توں دھپ تے بیٹھا ہوندا۔ ہن ماشاءاللہ عمر وی تیری بڑی، اللہ تعالیٰ تینوں ہور عمر دیوے، تندرستی دیوے۔ تے ہیں؟ نہیں، نہیں، ساڈے واسطے قدر دی نگاہ اے۔ نہیں لگدی پئی۔ 50 روپے، 50 روپے، 50 روپے۔ 10 روپے کلو۔ ایہہ اوہی گوبھی جیہڑی 800 وی آہی۔ ہاں جی۔ 800 نوں دھڑی۔ تے اوہی گوبھی آ 40-50 روپے دھڑی۔ 30 روپے دھڑی وی پائی بوری وچ، 30 روپے دھڑی وی۔ تے مالک ہی تینوں، مالکاں دے کچھ بچدے۔ خرچے نہیں پورے ہون ڈئے۔ ہاں یار۔ زمینداراں نے لائی اے گوبھی، اوہ کہندے مر گئے۔ بھئی زمینداراں نے اک ہور وی تاں سوچیا نا، ایتکی ایہہ وی تاں ذرا دسو نا کہ اسی کنک نہیں بیجنی، اسی سبزی لاونی۔ مال بھائی منڈی چ بہت سستا وک رہیا اج کل، منڈی والے بڑے پریشان نیں۔ دسو ذرا نال بول کے وی دسو، 800 دے ہزار۔ موبائل وی چنگا لے سر جی، مینوں ایہہ دسو بھئی کنے دی دھڑی، دھڑی دسو۔ بھائی جی، پرلی 100 روپے دھڑی آ، 120 روپے دھڑی۔ نہیں، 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 نہیں۔ جیہڑی صحیح ریٹ۔ صحیح، اسی جھوٹ بولدے آں، توں سارا ہی تلا لا۔ کی بابا، توں تلا سکدے آ۔ سارا تلا، چل۔ پکی گل، 100 روپے دھڑی۔ 100 روپے دھڑی، اوہ 20 روپے کلو۔ 20 روپے کلو۔ ہیں؟ ایہہ ہو گیا 24۔ 25 روپے کلو۔ ایہہ 25 روپے کلو، پرلا 20 روپے کلو، جنا لینا لے لا تسی۔ ایہہ کی چوری کیتی جا رہی اے؟ نہیں، ہلے دکھان لگا سائیڈ تے۔ او دسو، اوہ ایہہ ول سکھا رہیا بھئی ایویں وی کم ہوندا جے، ٹھیک اے نا؟ کول کھڑے کھڑے ریٹ پچھدیاں پچھدیاں وی کم پے سکدا جیب وچ، ٹھیک اے نا؟ ایہو جہیاں نوں پانا وی چاہیدا اے، ایہہ گل یاد رکھیں۔ ہور یار۔ مدثر، آلو the rate, آلو دا صحیح جیہڑا 50 روپے کلو، 250 نوں دھڑی۔ اج تے اگے جیہڑے مصالحے تہانوں پتہ ہن عید آونی، عید تے تھوڑا جیہا بھاویں چھال مارن۔ ہیں؟ کیہدی؟ ادرک دی۔ اچھا، 400 ہو گئی نا اج؟ 450 پے گئی وچ۔ 450 پے گئی۔ ہاں جی۔ چھالی، اجے اک ہور چھال مارے گی سر۔ 500 روپے کلو ہو سکدا ہو گیا۔ ہاں، 500 تک جائے گی ایہہ، بالکل جائے گی۔ سر جی، بالکل ایویں گل ہوندی اے، ہر واری ایویں ہوندی، ہر واری ایویں ہوندی کہ اج اک تاں